بسم الله الرحمن الرحيم. اللہ دے ناں نال شروع، جیہڑا حدوں مہربان، بہت رحم والا اے۔ عبس وتولى۔ اوہنے متھے وٹ پایا تے منہ موڑ لیا۔ أن جاءه الأعمى۔ تاں پئی اوہدے کول اک انھا آیا۔ وما يدريك لعله يزكى۔ تے اے نبی، تہانوں کی معلوم، شاید اوہ پاکی لے لیندا۔ أو يذكر فتنفعه الذكرى۔ یا نصیحت لیندا، فیر نصیحت اوہنوں فائدہ دیندی۔ أما من استغنى۔ سگوں جیہڑا بے پرواہی ورتدا۔ فأنت له تصدى۔ سو تسی اوہدا کھیڑا کردے ہو۔ وما عليك ألا يزكى۔ حالانکہ جے اوہ پاک نہیں ہوندا، تہاڈے تے کوئی بھار نہیں۔ وأما من جاءك يسعى۔ تے رہیا جیہڑا تہاڈے کول چیچا آیا۔ وهو يخشى۔ تے اوہ ڈردا وی اے۔ فأنت عنه تلهى۔ فیر توں اوہدے نال لاپرواہی ورتدا ایں۔ كلا إنها تذكرة۔ ہرگز نہیں، بے شک ایہہ قرآن تے اک نصیحت اے۔ فمن شاء ذكره۔ سو جیہڑا چاہوے ایہنوں قبول کرے۔ في صحف مكرمة۔ عزت دے لائق صحیفیاں وچ سانبھیا اے۔ مرفوعة مطهرة۔ جیہڑے اچے کیتے گئے تے پاک نیں۔ بأيدي سفرة۔ ایہجے لکھن والیاں دے ہتھاں وچ نیں۔ كرام بررة۔ جیہڑے عزتاں والے تے نیک نیں۔ قتل الإنسان ما أكفره۔ غارت جائے انسان، ایہہ کنا ناشکرا اے۔ من أي شيء خلقه۔ اس اوہنوں کس شے چوں پیدا کیتا؟ من نطفة خلقه فقدره۔ اک نطفے چوں اوہنے اوہنوں پیدا کیتا، فیر اوہدا اندازہ لایا۔ ثم السبيل يسره۔ مڑ کے اوہنوں راہ سوکھی کر دتی۔ ثم أماته فأقبره۔ مڑ کے اوہنوں موت دتی، فیر قبر وچ پایا۔ ثم إذا شاء أنشره۔ مڑ کے اوہ جدوں اوہ چاہوے گا، اوہنوں ٹھالے گا۔ كلا لما يقض ما أمره۔ ہرگز نہیں، اوہنے اوہدے حکم نوں اجے پورا نہیں کیتا۔ فلينظر الإنسان إلى طعامه۔ انسان نوں لازم اے پئی اپنے کھاج ول ویکھے۔ أنا صببنا الماء صبا۔ واقعی اساں زور دا مینہ ورایا۔ ثم شققنا الأرض شقا۔ مڑ کے اسی زمین نوں جدا جدا پاڑیا۔ فأنبتنا فيها حبا۔ فیر اسی اوہدے وچوں دانے اگائے۔ وعنبا وقضبا۔ تے انگور تے ویلاں۔ وزيتونا ونخلا۔ تے زیتون تے کھجوراں۔ وحدائق وفاكهة وأبا۔ تے میوے تے چوکا۔ متاعا لكم ولأنعامكم۔ تہاڈے تے تہاڈے پشوآں دے فائدے لئی اے۔ فإذا جاءت الصاخة۔ فیر جدوں کن ڈورے کر دین والی دوجی پھوک آ پجے گی۔ يوم يفر المرء من أخيه۔ اوس دیہاڑے بندہ اپنے بھرا توں نسے گا۔ وأمه وأبيه۔ تے اپنی ماں تے اپنے پیو توں۔ وصاحبته وبنيه۔ تے اپنی بیوی تے اپنے پتراں کولوں۔ لكل امرئ منهم يومئذ شأن يغنيه۔ اوہناں وچوں ہر بندے دی اوس دیہاڑے انج دی حالت ہووے گی جیہڑی دوجیاں توں بے پرواہ کر دیوے گی۔ وجوه يومئذ مسفرة۔ اوس دیہاڑے کئی چہرے روشن ہون گے۔ ضاحكة مستبشرة۔ ہسدے، بہت خوشیاں کردے۔ ووجوه يومئذ عليها غبرة۔ تے کئیاں بوتھیاں تے اوس دیہاڑے کھیہ اڈدی ہووے گی۔ ترهقها قترة۔ اوہناں تے کالک چڑھی ہووے گی۔ أولئك هم الكفرة الفجرة۔ اوہی لوک سب کافر نافرمان نیں۔